جی جناب، میرے استاد محترم جناب مہر نذیر احمد نذیر صاحب، ایہناں دی موجودگی دے وچ اک شعر پیش کر رہیا کہ توں شاعر پنجاب دی دھرتی دا ایں، پنجاب دے ظلم ستم لکھ۔ جیہڑا کم تعریف دے لائق ہووے، تعریف دے قابل کم لکھ۔ واہ واہ۔ جو گزری اپنے حال اتے، حالات مطابق دم لکھ۔ غم دکھی رہیا جے لکھنا ای، وت پاک حسین دا غم لکھ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میرے استاد مہر نذیر احمد نذیر صاحب، ایہناں دی عقیدت وچ دوہڑا پیش کر رہیا کہ ساڈے مہر نذیر استاد دی گل، واہ، ساڈے واسطے سبق آموز اے۔ واہ۔ ایہناں دا لکھیا ہویا ہر جملہ اللہ جاندا اے بہوں پرسوز اے۔ ایہہ گل اے۔ دکھی ریاض اوہناں جیہڑی صنف تے لکھیا، اوہ شاعری لطف اندوز اے۔ رہنیں بخت سلامت تا زندگی، میری یار دعا نت روز اے۔ واہ۔